اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سب ایک مرتبہ پھر بھی اپنے آقا کی ذات اقدس سے درود شریف اور سلام پڑھو. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى وأهل بيته وأزواجه وذرياته وبناته أجمعين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قالوا اللهم إن من عندك فأمطر
علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. وأنت فيهم الآية. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن ولا ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سارے حضرات محبت نال ایک مرتبہ پھر بھی اپنے آقا دی ذاتی اقدس دے درود شریف اور سلام پڑھو. برادرانی اسلام، واجب الاحترام، خصوصاً میرے محفل، بانی محفل جناب محترم قاضی محمد ریاض صاحب دامت برکات مولا علیہ، فاضل جلیل جناب حضرت علامہ مولانا شاہ رخ صاحب دامت برکات و ملالیہ، اور اللہ کریم اس مقدس گھر دے اندر، عظیم گھر دے اندر آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین، مومن مسلم اور مخلص بزرگوں اور نوجوان بھائیوں، اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب، لا شک لا ریب بے عیب بے مثل تے بے مثال کتاب، برہان الرشید کتاب مبین قرآن مجید فرقان حمید دی سورہ انفال دی وچوں نہایت ہی اختصار دے نال تلاوت کیتی ہے. دعا ہے کہ اللہ رب العالمین این آجیز کو صحیح کلمات، حق کلمات، قرآن اور احادیث رسول اللہ دی روشنی دے اندر بیان کرن دی اللہ تعالی دی توفیق دے نال صحیح معنی رب رسول دا پیغام پہنچاون دی سمجھا سکن دی، اور اللہ کریم پھر اساں سب کو سمجھن دی
اور عمل کرن دی توفیق عطا فرماوے. تقریبا پچھلے ماہ دے اندر اے نوجوان بچہ محمد عدنان انہاں دے کول ذکر آل نبی، ذکر آل رسول، ذکر اہل بیت دے سلسلے دے اندر اینا چیز دی حاضری تھائی، اور اس محفل دے اندر حضرت صاحب بھی تشریف ہن آئے، قاضی صاحب بھی تشریف فرما ہن. تو اینا چیز کو اج دی اس محفل واسطے حکم فرمایا، اینا چیز نے وعدہ کیتا لکھ لکھ احسان او ذات تا جے ذات نے شرم ساری دو بجائے اور وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی. خالق کائنات دیاں، قادر مطلق رب دیاں، وحدہ لا شریک ذات دیاں ہر عیب اور ہر کمزوری دو پاک ذات دیاں دو رحمت ہے. کتنے ہیں جی؟ دو رحمت ہیں، دو رحمت. ایک رحمت عام ہے، دوجی رحمت خاص ہے. رحمت عام کیڑی، رحمت خاص کیا چیز ہے، رحمت خاص کیا تحفہ ہے؟ 14 طبقاں دی کائنات دیاں جتنیاں نعمتاں ہن اور ہن اور قیامت تک رہنی، جنہ جنہ نعمتاں تے متعلق کریم رب نے ارشاد فرمائے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، ساری کائنات دیاں مخلوقاں رل کے کسیفن تے بھم لطیفن، فرشتن تے بھم انسانن، چاہے ہو جنات وچوں کیوں نہیں، ساری کائنات دیاں مخلوقاں رل کے میں اللہ پاک دیاں نعمتاں کو شمار کرن لگ ونجن، گنن لگ ونجن، شمار کرن والے مک سکدن، قیامت آ سکدی ہے پر میں اللہ پاک دیاں نعمتاں کو شمار کر سکدے نہیں. اے نص قطعی ہے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، ساری کائنات دیا جتنا نعمت ہیں اے نعمت عام ہے. نعمت خاص کیا ہے؟ نعمت خاص، رحمت خاص او ہے جس رحمت خاص دی برکت نال، جس رحمت خاص دے صدقے اللہ پاک نے 14 طبقاں دی کائنات دیا نعمت عطا فرمائی. او رحمت خاص کون ہے؟ اور رحمت خاصن امام الانبیاء، سرتاج الانبیاء، فخر الانبیاء، سرور کائنات، رحمت کائنات، مقصود کائنات، تمام کارخانے کائنات دی جیند تے جان، آمنہ دلال با کمال با جمال عربی لجبال، نبی کریم رؤوف الرحیم علیہ الصلات و تسلیم دی ذات اقدس، صرف رحمت نہیں، رحمت خاص الخاص ہے. حضرت آدم علیہ السلام تو گھن کے سبھی دوترا ہے میں ڈوچے میں، حضرت آدم علیہ السلام تو گھن کے جناب حضرت عمران دے نواسے تک، حضرت بی بی حنان دے نواسے تک، حضرت بی بی مریم علیہ السلام دے لخت جگر، اور بنی اسرائیل دے آخری رسول، آخری پیغمبر جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام تک، جتنے ہی نبی دنیا دے تشریف گھن آئے، تمام دے تمام نبی برحق، انہاں دی نبوت برحق، انہاں دی رسالت برحق،
انہاں دے کمالات برحق، انہاں دے معجزات برحق، انہاں دی شان برحق، انہاں دی عظمت برحق، انہاں دا تقدس برحق، انہاں دی رفعت برحق، اپنے اپنے وقت دے اندر سونے تے سونے دے سردار۔ لیکن جتنے ہی نبی دنیا دے آئے، سوا لکھ نبی کم و پیش واللہ عالم، جتنے نبی رسول دنیا دے تشریف گھن آئے، اپنی اپنی امتاں واسطے رحمتاں دیاں جھولیاں گھن کے آئے، رحمتاں دے بک گھن کے آئے، رحمتاں دیاں لپاں گھن کے آئے۔ عزیزو، جب خاتون جنت دے باپ دیواری آئی، حسن حسین دے نانے کریم دیواری آئی، رازدہ نبوت، رازدہ رسالت، یار غار، یار مزار، سہرہ مصطفیٰ، جانشین مصطفیٰ، جناب حضرت ابو بکر صدیق دے داماد دیواری آئی، سیدنا حضرت عمر فاروق اعظم دے داماد دیواری آئی، حضرت عثمان غنی ذی النورین، حضرت ابو العاص، جناب ابو تراب، اسد اللہ، فاتح خیبر، شیر خدا، حیدر کرار، خاتون جنت سرتاج، ولایت بادشاہ، اخی رسول اللہ، مولود کعبہ، انا مدینۃ العلم والی باب خاتم اسلام، جناب سیدنا حضرت علی المرتضی، ان ترائے ہستن دے سہرے پاک، سسر پاک دی باری آئی۔ اللہ دی قسم، جتنے نبی آئے رحمتہ گھن کے آئے، جب آمنہ دے لال آئے رحمت گھن کے نہیں آئے، سراپائے رحمت نبی بن کے آئے۔ ایک جملہ بھی سو، حضور اپنے واسطے ہی رحمت بن کے آیا، حضور دشمن واسطے ہی رحمت بن کے آیا۔ بڑی عجیب گل بھائی، اپنے اندر ہر کوئی خیر خواہ ہوتا ہے، بھائی یہ میری ملتانی زبان ہے، صحیح سمجھا دی ہے نا، اپنے اندر ہر کوئی خیر خواہ ہوتا ہے، اولاد دا ہر کوئی خیر خواہ ہوتا ہے، دوستاں دا ہر کوئی خیر خواہ ہوتا ہے، نان کے اندر کے اندر ہر کوئی خیر خواہ ہوتا ہے، دشمنہ دا کون خیر خواہ ہوندے؟ جو ساری دکان بن گنے چوری کر گنے، وہ سارا دشمن اساں دے دشمن، جو سارے جانور چوری کرے، وہ سارے دشمن اساں دے دشمن، جو ساری جائیداد تے قبضہ کر ونیو، سارے دشمن اساں دے دشمن۔ اللہ نہ کرے بار بار میری توبہ، جو سارا بندہ قتل کر دے، وہ سارا عدلی دشمن اساں دے عدلی دشمن۔ کیا جن سونے پاک نبی دے رستے دے کنڈے کھنڈائے؟ کیا حضور انہ کافروں واسطے رحمت بن کے آئے؟ کیا حضور جنہوں نے حضور دے رستے دے کھڈے کھٹوائے، حضور کو شہید کرنے پروگرام بنایا، کیا حضور انہ واسطے رحمت بن کے آئے؟ جب حضور سجدے دی حالت دے اندر آن، کافر آیا اٹھ دی اوجھل جا کے مہر نبوت دے رکھ چھوڑی، کیا حضور این ظالم واسطے رحمت بن کے آئے؟ کیا جنہ شیب ابی طالب دے اندر میرے پاک نبی کو 3 سال متواتر نظر بند رکھیا، ہما قسم دے بائیکاٹ کیتے، کیا حضور انہ واسطے رحمت بن کے آئے؟ کیا جنہ طائف دی بازار دے اندر میرے پاک نبی دے وجود مقدس دے پتھراں دی بارش برسائی، حضور دے وجود مقدس کو خون آلودہ کیتا، کیا حضور انہ واسطے رحمت بن کے آئے؟ کیا جنہ جنگ احد دے اندر میرے پاک محبوب دے دندان مبارک کو نقصان پہنچایا، کیا حضور انہ واسطے رحمت بن کے آئے؟ کیا جنہ جنگ احد دے اندر میرے پاک نبی دے سکے چاچے سیدنا حضرت امیر حمزہ سید الشہداء کو شہید کیتا، کیا جو میرے پاک نبی دے سکے چاچے حضرت امیر حمزہ دا قاتل جدنا واشی بن حرب ہے، کیا حضور اپنے چاچے دے قاتل واسطے رحمت بن کے آئے؟ اللہ دی قسم، قرآن اعلان فرمائے دے، ہاں حضور اپنے واسطے، حضور دشمنہ واسطے، کائنات دے ذرے ذرے واسطے سراپے رحمت نبی بن کے آئے۔ یا رسول اللہ، حق جاری، یا دلیل، ایمان والا سونے پاک نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرمائیں، مطاف دے اندر تشریف فرمائن، دل رجیا نہیں بل گئی آنکھوں رحمت، رحمت دے اندر برکت، برکت دے اندر ہدایت، ہدایت دے اندر
मैं अपने ईमान दा इजहार करा इया खो के काबे दा काबा भी काबे दे अंदर काबा ओ है जे को पूरी दुनिया दी मुस्लिम कौम सलाम करे आमना दा लाल ओ है जे को काबा भी झुक के सलाम करे सोने पाक नबी सल्लल्लाहु अलैहि वली वसल्लम बैतुल्ला दे अंदर तशरीफ फरमाए काबे दे अंदर तशरीफ फरमाए मेरे पाक नबी ने अल्लाह दे घर दा तवाफ मुकम्मल फरमाए तुहाडे ते मेरे पाक नबी मकाम इब्राहिम दे तशरीफ फरमाए आपने चौकड़ा मुबारक बनाया होया है फलती मुबारक बनाई होई है आवन वाली एक पार्टी आई आवन वाली एक जमात आई आवन वाला गिरोह आया कौन आवन वाले सज्जन नहीं वफादार नहीं दोस्त नहीं कौन आवन वाले आवन वाले ओ ज़ालिम जो अल्लाह दी वहदानियत वे मुनकर सोने पाक महबूब दी नबूवत दे रिसालत दे कमाल दे जमाल दे सीरत दे सूरत दे علم دے مقام دے درجات دے تقدس دے عظمت دے عزت دے رفعت دے وی منکر قرآن دے وی منکر دے اسلام دے وی باغی کون آمن والے آمن والا عمر بن حشام یعنی ابو جہل آمن والا ابو لہب آمن والا امیہ بن خلف آمن والا آمن والے کافر آئے بیت اللہ دے اندر اللہ واسطے جڑا غور فرمے سو دشمن ہیں کعبے دے اندر طواف واسطے نہیں آئے عبادت واسطے نہیں آئے ذکر اللہ واسطے نہیں آئے کتوں واسطے آئے انہیں آئے بیت اللہ دا غلاف پکڑے نے بیت اللہ دا غلاف بیت اللہ دا غلاف پکڑ کے رونا شروع کیتے نے کوئی اونچی آواز دے نال روندے کوئی ہولے ہولے روندے کوئی دسکیاں مار مار کے روندے تے کوئی رین کر کر کے روندے اللہ دے پاک نبی دی تشریف فرمان ہند دشمن مر میرے محبوب دے نبوت والے مکھنے کوئی غصے دی نگاہ نال دے دل ترچیاں نگاہاں نال دے دل جنہاں دی تھینے ولی میں کعبے دے غلاف پکڑ کے رب کولو منگنا شروع کیتے نے رحمت نہیں منگ دے ہدایت نہیں پہ منگ دے برکت نہیں پہ منگ دے کیا پہ منگ دے او اللہ دا قرآن آپ اعلان کھڑا کرے دے سجنو درا سنو کافراں نے منگیا کیا ہے کعبے دا خلاف پکڑ کے منگے نے کیا منگے نے قرآن ہے فرمایا وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِن كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا ائتنا بعذاب الأليم من سنو ترجمہ سنو لوگ تلمٹ میں گفتگو نہیں اللہ دا قرآن پیش پیا کہنا وَإِذُ قَال مانا کہ وَإِذُ اور جب جنے دے لے قال علین دیان گال کریں دیان گفتگو کریں دیان کئی انسان دے نال نہیں
جنہ نال نہیں کیندے نال گال پہ کرن آدن اللہم کافر کھڑے آدن اللہم اے اللہ اے اللہ ان کان حضا الحق من عندك سجنا اللہ دے پاک نبی اللہ دے حبیب نبی والے پاسے کافر بے ایمان اشارہ کر کے دے کان ھذا ھو الحق من عندك کافر کھڑے آدن اللہ سیاں جگر اے سونا محمد کریم تیدے نزدیک حق ہے ای نبی دی نبوت حق ہے ای رسول دی رسالت جگر تیدے نزدیک حق ہے اے جڑا کلام ای سونے دے نادل تھے اگر او قرآن کریم بھی حق ہے آدن اللہ سیاں ولوی سائی نبی کو نہیں منے دے ای رسول کو نہیں منے دے ای قرآن کو نہیں منے دے ای نبی دے رسول دے منن کلوں دا کیا کافر آدن فامطر علینا حجارتا من السماء کافر کھڑے آدن اللہ پاکا آسمان نہ دو پتھر دمی وسا آسمان نہ دو پتھر دی بارش وسا سکو تباہ کرنے برباد کرنے ہلاک کرنے ابھی اتنا بھی عذاب علیم سکو دردناک عذاب جم مبتلا کرنے پتھر دمی سادو دوسا صدا نام مٹا دے نشان مٹا دے سکو ہلاک کرنے دبا کر دے اے برداشت ہے پر ای نبی کو نسے منے دے ای رسول کو نسے منے دے ایمان والو ایڈو کافرہ نبی ہاتھ اٹھا کے کعبے دا گلا پکڑ کے منگ دے کھڑے رحمتہ نہیں برکتہ نہیں آدم فامطر علینا حجارتا من السماء اللہ آسمان دو پتھرا دمی بسا ایڈو میرے پاک نبی دے نبوت والے اکھا مبارکہ میں جو آنسو آگے ایڈو کافرہ ہاتھ اٹھائیں انو نبیت نبی نبی نبوت والے ہاتھ اٹھائیں کافرین ہاتھ اٹھائیں فامطر علینا حجارتا من السماء اللہ آسمانوں دو پتھرا دمی وسالا تے حضور نے ید اللہ فوق ایدیہم دے مصداق ہاتھ اٹھائیں رحمت والے ہاتھ لہرائیں انہوں میں مگنا شروع کیتے میرے نبی نے بھی مگنا شروع کیتے کافر مدن اللہ آسمان نہ دو پتھران دمی وسا تیرے دے میرے پاک نبی فرمین اللہ نا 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 جڑا کچھ اے منگ دن او نہ دے جڑا کچھ میں محمد کریم منگا او عطا فرما سجنا قرآن ثابت کیتے کافر اللہ کریم کلو اپنی ذات واسطے عذاب کھڑے مگدن ایڈو رحمت والے نبی فرمین اللہ سیانا نا میں کو نہیں منے دے نہ منے دے اللہ تے کو ہیک نہیں منے دے نہ منے تیری وحدانیت کو نہیں منے دے نہ منے اللہ تیرے پاک کلام کو نہیں منے دے نہ منے میں کوئی برحق نبی نہیں منے دے نہ منے اللہ پاکا انہ دے کفر کو نہ نیک انہ دے جرم کو نہ نیک انہ دے غلطیاں کو نہ نیک میں محمدی لجپالی کو دیکھ میرا مولا انہوں تے عذاب نہ دل نہ فرما اللہ انہوں کو برباد نہ کر نی منے دے نہ منن بر انہوں دے آمن والے نسلہ بھی جو کوئی ایماندار بڑھ پوسی اللہ اگلی یا سمجھ موترم جنہ لے اللہ دے پاک نبی رنن فرمینے اللہ انہوں دے کفر کو نہ دیکھ میں نبی کو چلیک خالق کائنات نے فرمایا جبرائیل جی رب جلیل جلدی کر دین اللہ قرآن بھی گھنوان میں رب دا سلام بھی گھنوان
قرآن بھی گھنوان میں رب دا سلام بھی گھنوان میرے پاک نبی دیا کھم برکہ میں جو آنسوں ہیں میرے پاک نبی غمغین میرے پاک نبی روندے بیٹھن ونیاک سونے میں عذاب نہیں بھیجیندہ میں عذاب نہیں بھیجیندہ سونے آج جی میں تو فرمیندہ ویسے میں خدا اوے کریندہ ویسے بول دا سائی بول دا سائی تو بھی دا کچھ منگنا فرمے اللہ سائیاں میں ایو کچھ پیا منگدا نی منے دے نہ منن انہاں دے آمن والے نسلاں وچ کوئی ایماندار بن پوسی کوئی تیرے منن والا کوئی میرے منن والا بن پوسی او میرے بھائیوں خالق کائنات نے قرآن کریم نازل فرمایا کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما كان الله ليعذبهم وأنت فيهم قربان بنیا آنکھا کی عظمت سونا اللہ پیا فرمین دے او جند جی میں اس طرح کی زبانیں سے او جند جی میں جندڑیاں مانے تتی وان لگیوں میرا سونا محبوبا منہ جانا تھی جی میں فرمائے دے میں عذاب نہیں بھیجیں دا وما کان اللہ لیعذبہم وانت فیہم اللہ فرمائے سونا میں عذاب نہیں بھیجیں دا یا اللہ کیوں نہیں عذاب بھیجیں دا اے مکہ دے سردارن اے مکہ دے قریشین حسن و جمال دے پیکرن دولت مندن حسینن تو ہوں عذاب تو پچا چھوڑی اللہ فرمیندن انہ دے حسن کو نہیں دیٹھا انہ دی دولت کو نہیں دیٹھا انہ دے کنبے دے قبیلے کو نہیں دیٹھا انہ دا مو نہیں مو والے دا مو اے وان سونا آپ جو ہی نام وچ موجود ہیں آپ بھی موجود ہو آپ دی موجودگی دے اندر میں انہوں تے عذاب بھیجا سونے گل تھان تھی نہیں میں تو کو جج بڑے نا سارے علماء حفاظ جتنے تنا بھائی تشریف فرماؤ جلے کافر منگ دیکھن فامطر علینا حجارتم من السماء تیرے میرے پاک نبی فرما دینا آمین کشے نہ بچیاں سب تباہ تھی منجنا سب برباد تھی ونجنا ہلاک تھی ونجنا قرآن ثابت کریں دے اگر کافر وی اللہ دے قہر دے غضب کو بچن تو حضور دے وجود مقدس دے صدقے بچن جائے حق جا جا یا ایلی تو ہن میں کیوں نہ آکھاں کہ حضور اپنے واسطے رحمت بن کے آئے حضور دشمنوں واسطے رحمت بن کے آئے اللہ مسا سوال پیدا تھیندے اپنے واسطے جو رحمت بن کے آئے حضرت ابو بکر نبی دے قدموں دے اندر آیا تو صدیق اکبر بن گیا حضرت عمر پاک آیا تو فاروق اعظم بن گیا حضرت عثمان غنی نبی دے قدموں دے اندر آیا تو ذی‌النورین بن گیا سونے پاک نبی دی رحمت والی چادر دے اندر مولا علی آئے تو ابو ترا بن گیا اسد اللہ بن گیا فاتح خیبر بن گیا شیر خدا بن گیا سونا حضرت ابو ہریرہ نبی دے قدموں وچ آیا تو حافظ الحدیث بن گیا حضرت خالد بن ولید آیا سیف اللہ بن گیا جناب حضرت
حضرت عبداللہ بن عباس آیا شیخ التفسیر بن گیا، حضرت سلمان فارسی آیا تو آل رسول بن گیا، حبشتہ کالا بلال آیا مسجد نبی دا بانگا بن گیا، اللہ دے پاک نبی دی رحمت دا اورنگ چڑھیا، صبغت اللہ دا اورنگ چڑھیا، بیٹھا تھا حضور دے قدمہ دے اندر، مکہ دی سرزمین دے تر دے جتی دا کھسکا جنت چ پہنچ دے۔ یا رسول اللہ ایک گلاس ہوئے سونے دا، نلکا ہی ہوئے سونے دا، فلٹر ہی ہوئے سونے دے، نال سونے دی، ٹوٹی سونے دی، مشین سونے دی، گت سونے دا، چیڑی سونے دی، ہتھی سونے دی، تے گلاس کو الٹا گھن کھڑے تے سوری زندگی نلکا گیڑی رکھے گیڑی رکھے گیڑی رکھے، گلاس بھری سی کیوں نہ بھری سی، این گلوں الٹا جو کیتی کھڑے، جنہاں دے دل وچ عشق مصطفیٰ آئے دل والے برتنان سدھے، رحمت دمی آنداری ہے نبی رنگینداری ہے، اے کافر این گلوں کافر ہے گن ان دے دل والے برتن جو الٹے ہیں، جنہاں دے برتن الٹے رہیے مر اوئی گن، جنہاں دے برتن سدھے ہیں وصال اوئی کر گن، جنہاں دے برتن سدھے ہیں اووی این دنیا دے ٹر گن، جنہاں دے برتن الٹے ہیں اووی دنیا چھوڑ گن، لیکن قرآن دے جڑے محبت نال دل بھر کے گن مرن دو بعد رب انہاں کو کیا دے سی، جڑے خالی برتن گن ایمان کو خالی گن رب انہاں تے کیا کرے سی، میرے آپ کے الفاظ بات سجنو درہ سنو، خالق کائنات نے قرآن کریم اندر فرمائے کیا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، جزاؤہم عند ربهم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیها ابدا، رضی اللہ عنہم رضوا، اللہ فرمائے جنہ میرے نبی دی نبوت ایمان گھنائے، میں اللہ دی وحدانیت ایمان گھنائے، خالق کائنات نے فرمایا میں رب جدا دے ساں سلا دے ساں کیڑی شاید سلا، فرمایا جنت دے ساں جنت آدم دے ساں، تھوڑی جہی دیر واسطے نہیں ہمیشہ ہمیشہ واسطے دے دے ساں، میں اللہ رضی اللہ عنہم، میں اللہ انہوں تے راضیاں تے جڑے میرے نبی دے غلام، اے میں اللہ دے راضی ہوں، اے دہن اپنے جنہ سونے نبی کنڈ کیتی ہے کافر تھی کہ مر گئے انہاں دے متعلق کیا ہے، میرے آپ الفاظ نہیں، فرمایا الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها، اتنے بھی خالدین ہے اتنو بھی خالدین ہے، سجنہ مستے خالدین ہے دشمنہ مستے خالدین ہے، سجنہ مستے خالدین خالدین خلد گلوے خلد منا ہمیشہ ہمیشہ مستے، فرما دنیا دے رہ کے میرے یاد نال یاری لئینے، جنہ دنیا دے ٹوروے سلم اللہ ہمیشہ مستے جنت دے دے سا ہمیشہ مستے، فرما یا اولا هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون،
ہنا لوگا کو میں اللہ جنت الفردوس دے سد ہمیشہ واسطے اللہ دی قسم رب فرمائے راضی اللہ جنتی ہمیشہ واسطے نے سا میں اللہ وی راضیاں تے جڑے سُتے پے نے وی میں اللہ دے راضیاں تے جڑے دشمن مر گئے فرمایا خالدین فیھا اے وی ہمیشہ ہمیشہ وچ راسن کی تھاں جہنم دے اندر اللہ یخفف عنہم العذاب جڑے عذاب وچ مبتلا حسن تھوڑا جہی عذاب گھٹ سی کہنا